جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد جعفر سلطانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ کھیتاں چ میں آ گیا داتری لے کے پٹھے وڈھن۔ اج کل سردی دا موسم شروع ہو گیا ہے تے میرا ویر چھیل دا ٹرالا جیہڑا نا پورا لے کے تے مال واسطے آ رہیا ہے۔ آہ چھلیاں نالے لئی آؤندا ہے، بڑی دوروں چھیل لیاندی نے۔ چھیل دا ٹرالا بھر کے تے مال واسطے لئی جاندے نے۔ سردی تاں ہی نکلنی ہے، مال جیہڑا ہے نا کافی سارے پٹھے سکے جیہڑے نا، ایہہ زیادہ تر کھاندا ہے مال سردی دے موسم وچ۔ ہور مہر صاحب، ٹھیک ہو؟ نمبردارا، کی حال ہے؟ ہور شکر اللہ دا۔ بناندا پیا۔ جیہڑا پٹھے وڈھدا پیا تے ایہدے بھائی جیہڑے ہن تبلیغ والے، ایہہ آ گئے نے ساڈی چھڑکی توں اترے ہن۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام جی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اچھا، نام کیا ہے آپ کا؟ ہمارا نام محمد یار فتیانہ۔ اور سناؤ، طبیعت سے ٹھیک ہے سب کی؟ ہاتھ چھوڑنے سے پہلے اللہ پاک ان کے سب کی گناہ معاف کرے گا۔ اللہ پاک نے رحم کیا، فضل کیا، اللہ پاک نے ہمیں رب کو مسلمان پیدا کیا، حضور صلی اللہ علیہ وسلم کی امت پیدا کی، اور یہ ان کی عظیم کلمہ نصیب کی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس کلمہ ہم نے پڑھا، ہم نے اللہ سے وعدہ کیا، اللہ دنیا میں تیرا حکم مانیں گے اور تیرے نبی کے طریقوں پر زندگی گزاریں گے۔ اللہ کا حکم، نبی کا طریقہ میرے آپ کے بلکہ پورے عالم انسان کی زندگی میں آئے گا۔ حضور صلی اللہ علیہ وسلم کی مبارک محنت سے ہم سب کی ذمہ داری ہے۔ جی۔ اسی محنت کے لیے جو نا جماعت آئی ہے، تو درخواست ہے، ماشاءاللہ نماز تو آپ نے پڑھی ہوگی۔ نہیں پڑھی تو نماز پڑھتے ہیں نماز۔ ماشاءاللہ۔ تو بات کوئی کر لیں گے، سن لیں گے، کوئی طبیعت بڑھا دے۔ وہ سامنے والی مسجد میں ہماری جماعت آئی ہے نا، پل کے ادھر سے۔ جی، ضرور آئیں گے۔ آپ مغرب کے ٹائم؟ ہاں۔ یا عشاء کے ٹائم؟ جس ٹائم آپ آئیں گے۔ مغرب کے ٹائم۔ آئیں گے انشاءاللہ۔ آپ کا پنڈ کدھر ہے؟ ہمارا پنڈ تو آگے ہے، ہم موٹر سائیکل پہ آئیں گے۔ ہاں، آ جاؤ۔ آپ سے وعدہ کیا۔ ٹھیک ہے۔ اللہ خوش رکھے، آباد رکھے۔ آپ کی ضرور آئیں گے۔ تشکیل ہوگی انشاءاللہ۔ ہاں جی۔ دادن، نیا دادن۔ ہاں جی، نئے دادن۔ بعد میں ادھر آئیں گے، آج ادھر آ جاؤ۔ اس کی مہربانی، اس نے ہمیں یہ حاضری کا موقع دیا ہے۔ آپ سے ملنے کا۔ مجھے بہت آپ سے مل کر خوشی ہوئی۔ ہمیں بھی بہت خوشی ہوئی۔ اللہ حافظ۔ آپ کی گرم گاہ میں ہمارا تشکیل ہے، آئے ہیں۔ مہربانی جناب، شکریہ۔ ان کی عظیم کلمہ نصیب کی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس کلمہ ہم نے پڑھا، ہم نے اللہ سے وعدہ کیا، اللہ دنیا میں تیرا حکم مانیں گے اور تیرے نبی کے طریقوں پر زندگی گزاریں گے۔ اللہ کا حکم، نبی کا طریقہ میرے آپ کے بلکہ پورے عالم انسان کی زندگی میں آئے گا۔ حضور صلی اللہ علیہ وسلم کی مبارک محنت سے ہم سب کی ذمہ داری ہے۔ جی۔ اسی محنت کے لیے جو نا جماعت آئی ہے، تو درخواست ہے، ماشاءاللہ نماز تو آپ نے پڑھی ہوگی۔ نہیں پڑھی تو نماز پڑھتے ہیں نماز۔ ماشاءاللہ۔ تو بات کوئی داتری نوں دندا جیہا ہے کوئی نہ۔ داتری دے دندے دنداون والے ہن، ہک تھبی دھمی دی وڈھی تے ہک تھبی آ وڈھی۔ داتری نوں دندا کوئی، داتری پٹھے وڈھدی نہ پئی۔ داتری نوں دھمی دندے کڈھائیے۔ او مولوی وی وگے آندے نے، امام مسجد والے جیہڑے نے، مسجد جماعت آندی، او وی وگے آندے نا، سڑک تے آندے نے۔ پر او رمدے نہیں کہ اگاں جاندے نہیں۔ بیچنا۔ لو جی، کھیتاں دے وچ پٹھے وڈھن آیا تے پٹھے وی وڈھے نیں۔ تے اج بڑا روح راضی ہویا اے، کیونکہ جامع مسجد دے کچھ مولوی ساڈے حضرات اہل سنت جماعت، اوہناں دے اک گروپ مسجداں جا کے تبلیغ کردا اے۔ تبلیغ کرن والے مولویاں دی جماعت آئی ہوئی اے تے اوہناں ساڈے نال آ کے کھیتاں دے وچ تبلیغ کیتی۔ سانوں ساڈے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے سنت دے بارے کچھ ساڈے نال اوہناں چند سوالات کیتے نیں تے ساڈا بڑا روح راضی ہویا اے، بڑے خوش ہوئے آں اوہناں نال ملاقات کر کے۔ کھیتاں دے وچ میرے نال زندگی دے وچ ایہہ پہلی ملاقات اے، پہلا چانس اے میری زندگی دا کہ اللہ دی طرفوں نیک بندے میرے کول کھیتاں چ آ کے تے میرے نال اوہناں اہل سنت نبوی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر اذکار کیتا اے اور اوہناں سانوں دین دا رستہ دکھایا اے۔ تے پٹھے ہو گئے پورے۔ تے اج دا ولاگ تہاڈا ویر محمد ظرف فتیانہ ایتھے ہی کردا ختم۔ ہن تہاڈے کولوں لیندا اجازت۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ ساڈے چینل نوں سبسکرائب کر لو جنہاں نہیں کیتا۔ فیضان ولیج ولاگ 555 ساڈے چینل دا ناں اے۔ تے پنجاب راوی دی اسی کلچر وکھانے آں۔ تے تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا اے۔ ہن تہاڈا ویر لیندا اجازت، اگلے ولاگ، اگلی ویڈیو دے نال تہاڈے تک ملاں گے کل۔ اللہ حافظ۔